شہید آئے تے دنیا دا سفر مکا گیا. حضرت یزدانی شہید آئے دنیا دا سفر مکا گیا. حضرت حافظ عبداللہ تے شیخ القرآن آئے بالآخر دنیا دا سفر مکا گیا. جامعہ ربانیہ آن والے ہو یار آج اسی آئے ہاں تو انو قرآن سنا رہے ہاں. ایک ویلا ہونا جدو اعلان ہو جانا آصف ربانی دنیا دا سفر مکا گیا. ایک وقت ہونا سدا کسے دنیا تے بیر نہیں رہنا. آج اسی آئے ہاں اپنیاں ڈیوٹیاں دے رہے ہاں تو انو قرآن سنا رہے ہاں. میرے بھائی میرے برادر ایک وقت آنا ہے اسامی دنیا دا سفر مکا جانا ہے. میرے بھائی یادہ رہ جان گیا زندگی اپنے اختتام دی طرف جا رہی ہے. اللہ اور تے مینوں کوئی فکر نہیں نہ اپنے بچیاں دا فکر ہے نہ دنیا دے مال دا فکر ہے. ایک دل دی تمنا تے خواہش ہے اللہ جامعہ ربانیہ نو تاحت دے نگاہ وسیع فرما دے. عرش والے ربا میرے مالک کائنات دے شہنشاہ اجڑے نیک ارادے کر چکے ہیں اللہ انہاں نو پورے فرما دے. میرے ساتھی میرے جوان میری جماعت دے بزرگ میرے دست بازو میرے ارد گرد رہن والے مال بھی قربان کر رہنے وقت بھی دے رہنے تسلیاں بھی دے رہنے. عرشوں والے ربا بس تیری رحمت دا تے تیری ذات دا ہی سہارا ہے.